الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھیں سب الصلاۃ. آواز تھوڑی جی. وعلى آلك وصحابك يا محبوب رب العالمین. اللہ رب العزت دی حمد و ثنا اس نے پیارے حبیب کبریا شب اسرا دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب التعظیم علماء کرام ثنا خانان شیریں لسان واجب القد بزرگ و عزیز دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دی نورانی محفل پاک برائے ایصال ثواب جناب محترم و محتشم محمد جاوید اختر جویہ صاحب، جناب مظہر حسین جویہ صاحب، نعیم شہزاد صاحب،
اور وسیم عباس جویا صاحب انہاں دی والدہ مرحومہ مغفورہ رحمت اللہ تعالی علیہ انہاں دے اصال ثواب دے حوالے نال منعقد ہے، جس دے اندر میرے تو قبل زینت العلماء سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا جاوید اقبال سلطانی سروری قادری دامت برکاتہم العالیہ پر مغز خطاب نال ساڑھے قلوب و اذہان معطر و معمبر فرما رہے سن۔ میری دعا ہے کہ رب کائنات قبلہ دے علم و عمل اندر، عمر و حلم اندر، رزق اندر اللہ مزید برکات عطا فرمائے۔ نہایت ہی محترم و محتشم جناب بھائی یعقوب ابو بکر نقشبندی صاحب ساڑھے مسلک دا عظیم نام نے نعت دے حوالے نال انہاں میں حکم فرمایا ہے، میں انہاں دے حکم دی پاسداری کر دیا حسب وعدہ آپ حضرات دے سامنے حاضر ہاں۔ تو اڈا ذوق شوق دیکھ کے میرا دل لکھنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق کو سلامت رکھے، محبت میں اسی طرح جوان رکھے۔ اور آج بھی اس محفل پاک دی برکت نال جویا برادران جنہاں نے اپنی والدہ مرحومہ مغفورہ رحمت اللہ علیہ دے اصال ثواب واسطے اج دی اس محفل پاک دا انعقاد کیتا ہے، اللہ انہاں نو کروٹ کروٹ جنت نصیب فرمائے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشقى جلیسہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو، اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں۔ جیڑے بندے جویا برادران نو منہ وکھان واسطے آئے ہو او سبحان اللہ نہ آکھو، جیڑے بندے دلوں اصال ثواب کرنا آئے ہو او سبحان اللہ آکھو، کیونکہ تواڈی زبان اچوں جتنے نیک کلمے اتھے بیٹھے نکلنے نے وہ مرحومہ واسطے توشائے آخرت بن جانے نے۔ اجے بھی کچھ بندے ایسے نے جڑے اے ذہن خیال رکھ کے بیٹھے نے بس مولوی دے آکھن دے سبحان اللہ نہیں آکھنی، وہ بے شک اٹھ کے چلا جائے سانوں وہ دی کوئی ضرورت نہیں، جڑے حضور دے درد غلام ہو وہ تے آکھو نا سبحان اللہ۔ جدوں محفل پاک چایا کرو چودھری بن کے نہیں، حضور دے نوکر بن کے آیا کرو۔ مہربانی تواڈی، یہ سبحان اللہ ماشاءاللہ اے دے نال مرحوماں نوں بھی فائدہ ہونا ہے تے تواڈے تے ساڈے نامہ اعمال وچ بھی اضافہ ہونا ہے۔ میرے مسلک دے علماء بیٹھے نے، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا النظر الی وجہ العالم عبادہ، فرمایا عالم دین دے چہرے ول تکنا عبادت۔ کدی علماء دی شان سن کے بھی آکھیا کرو سبحان اللہ۔ ساری زندگی تے اساں مولوی نو 13واں کمی سمجھیا ہے، لیکن انج نہیں، وہ مصلی رسول تے کھلون والا ہے، وہ دی بڑی عزت ہے۔ میرے آقا دا فرمان ہے النظر الی وجہ العالم عبادہ، عالم دین دے چہرے ول تکنا عبادت ہے۔ صحابہ عرض کر دیں حضور کیسی عبادت ہے؟ فرمایا ومن زار عالمن فقد زارنی، جس نے عالم دین دے چہرے دی زیارت کی تھی ہے اس نے گویا میری زیارت کی تھی۔ وَمَنْ صَافَحَ عَالِمًا فَقَدْ صَافَحَنِي، جس نے عالم دین نال مصافحہ کیتا ہے انہیں گویا میرے نال مصافحہ کیتا ہے۔ وَمَنْ جَالَسَ عَالِمًا فَقَدْ جَالَسَنِي، جڑا عالم دین دی مجلس وچ بیٹھا ہے وہ گویا میری مجلس وچ بیٹھا ہے۔ خوش بخت ہو، علماء دا دیدار بھی کر رہے ہو، علماء دی محفل وچ بھی بیٹھے ہو، پھر جاندی واری تساں انہاں نال مصافحہ بھی انشاءاللہ کر کے جانا ہے۔
معلوم ہوا ہے کلمے آقا علیہ السلام نے ساڑھے واسطے ہی فرمائے نے۔ قرآن مجید فرقان حمید دی شورہ آفاق ہر زبان زد عام آیا کریمہ میں آپ حضرات دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا انشکر لی والدیک، میرا شکر ادا کرو اور اپنے والدین دا شکر ادا کرو۔ جڑے ماپیاں نال پیار کر دے آکھو سبحان اللہ۔ میرا شکر ادا کرو اور اپنے والدین کا شکر ادا کرو۔ رب کائنات نے اپنے ذکر نال ملا کے عظمت والدین بیان فرمائی، اور صرف ایک مقام تے نہیں بلکہ متعدد مقامات ایسے ہیں کہ رب کائنات نے جتھے اپنی توحید کا ذکر فرمایا، اپنی الوہیت کا ذکر فرمایا، اپنی شان اقدس لوگ کا سامنے بیان فرمائیے، متصلاً عظمت والدین کا ذکر بھی فرمایا۔ تھوڑی توجہ ہے؟ رب کائنات نے قرآن مجید کے اندر اپنے ذکر نال ملا کے جنہ ذکر والدین دی عظمت دا کیتا ہے، قرآن پاک پڑھ کے دیکھ لینا، اپنے ذکر دے نال ملا کے اپنے رسول دا بھی انہا ذکر نہیں کیتا۔ حالانکہ رسولہ دا امام، لیکن اتنا ذکر اپنے ذکر نال اتصال کر کے نہیں کیتا جنہ والدین دی عظمت دا ذکر اللہ اپنے ذکر نال ملا کے فرماندہ ہے۔ یہ دی وجہ کی کہ رب کائنات عظمت والدین اپنے ذکر نال ملا کے کیوں کر رہے ہیں؟ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا لا تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا۔ وجہ کی رب کائنات والدین دی عظمت دا ذکر اپنے ذکر نال ملا کے کر دے۔ کسے پنڈ کسے محلے ویچ تسی سوچو کہ کوئی بندہ رہندہ ہوئے جڑا لوکاں دی نظر چیڈا فیمس نہ ہوئے، لوکی ہو دی ایڈی رسپیکٹ نہ کر دے ہون، انہوں نہ جان دے ہون، تے کوئی ایم این اے آ کے بار بار او دا ذکر کرے، کوئی ایم پی اے آ کے بار بار او دا نام لوے، کوئی پیر آ کے بار بار انہوں یاد کرے، تو لوگ یا کھڑ گے اسی تینوں سمجھ دے کچھ نہیں سا، پر ایم این اے دا بڑا نام لیندہ اسی تے جانتے ہی نہیں، پر ایم پی اے دا بار بار ذکر کیوں کر دے؟ یار پیر صاحب بار بار دا ذکر کیوں کر دے؟ میں ایک گل عرض کرنا چاہنا، جدہ ذکر کوئی ایم پی اے کرے یا ایم این اے کرے یا کوئی پیر آ کے کرے اور لوکاں دی نظر چالا ہو جاتا ہے تے فیمس ہو جاتا ہے۔ ذرا سوچو ہاں والدین دی عظمت دا اندازہ کون لا سکتا ہے جنہ دا ذکر رب اپنے ذکر نال ملا کے فرما رہے ہیں۔ اور پھر ایک مقام تے نہیں متعدد مقامات تے اللہ نے اپنے ذکر نال عظمت والدین دا ذکر فرمایا۔ دوسری وجہ اپنے ذکر نال ملا کے والدین دی عظمت دا ذکر اللہ کیوں فرما رہے ہیں؟ رب دس رہے ہیں کہ میرے تے تواڈے والدین کے درمیان کوئی پردہ تے کوئی حجاب حائل نہیں، اے جیڑی دعا بھی کر دے دے میری بارگاہ وچ ڈائریکٹ قبول ہو جاتی ہے۔ توجہ جیڑی دعا بھی اپنی اولاد واسطے کر دیندے نے وہ اللہ دی بارگاہ وچ ڈائریکٹ قبول ہو جاندی۔ اس واسطے رب کائنات نے کوئی حجاب تے کوئی پردہ نہیں رکھیا۔ اور تیسری وجہ رب کائنات دا اپنے ذکر نال ملا کے عظمت والدین ذکر کرن دا مقصد ہے رب دسنا چاہ رہا ہے اوے میں آسمان آتے تانوں پالن والا رب ہاں، اے زمین تے تانوں پالن والے رب نے۔ ہے توجہ؟ تو رب کائنات نے اس واسطے عظمت والدین بار بار اپنے ذکر نال ملا کے فرمائی۔ والدین ماں تے باپ دووے مل کے بن دے، اور عربی لغت دے اندر قرآن پاک نے بھی لفظ ماں اس نو اوم نال تعبیر فرمایا۔ اوم اجنا گوڑیا تے ہاتھ رکھے لے ہاتھ لا دے گوڑیا تے
دو زانو ہو کے بیٹھو یہ چوکڑی مارو بڑی مہربانی محفل پاک کے گوڈے اتے کھڑے کر کے نہیں بیٹھنا ہاں ویسے انج بیٹھنا حضور دی سنت بھی ہے ویسے کتے باہر تسی دوستاں یاراں چ بیٹھے ہو گھر بیٹھے ہو انج تسی اگر بیٹھ لیندے ہو تو حضور بھی آسانی واسطے نہیں بیٹھ جاندے سن لیکن محفل وچ یا مسجد وچ انج نہیں بیٹھنا چاہیے دو زانو ہو کے یہ چوکڑی مار کے بیٹھنا چاہیے یہ مطلب نہیں کہ میں تو منع کرتا تو پھر مڑ کے تو انج بہنا ہی نہیں باہر تسی بہ سکتے ہو دوستاں یاراں میں لیکن مسجد ہوگی یا محفل پاک سجی ہوگی او دے وچ تساں دو زانو یا چار زانو ہو کے بہنا توجہ لفظ ماں عربی لغت اندر اس نو اوم دے نال تعبیر فرمایا گیا اور یہ پہلا معنی ہے مان جانا مسلک دو علماء بیٹھے نے مقدمہ ہاتھ رکھ کے عرض کرنا چاہنا اوم دا لغت دے اعتبار نال جڑا پہلا معنی وہ ہے مان جانا یہ تشریح میں علماء نے لکھا ہے کہ ماں اپنی اولاد نال جنی بھی ناراض ہوگی اولاد دی زد اگے یا اولاد دی تکلیف اگے من جاندی نہیں آکھی سبحان اللہ اے جڑے فرنٹ سیٹ والے ہو تہاڈا زیادہ حق بندا بولن دا فرنٹ سیٹ والا بندہ سو جائے تے ڈرائیور تے کاہدا بھروسہ ہے گڈی کسی اور پاسے بھی جا سکتی تسی اگر سو گئے ہو تے میں تے سویرے 5 بجے تقریر تو آیا تے مینوں تے اگے بڑی نیند آئی اتوں میں سفر کر کے آیا گڈی خود چلا کے آیا اس واسطے تساں بولنا ہے تو میں بولنا ہے تساں چپ کر کے بیٹھ رہنا ہے تو جڈا مردی بڑا خطیب تسی سامنے بٹھا لو رسپونس تہاڈی طرفوں پیسیاں دا نہیں سبحان اللہ دا جنی دیر تک نہ آئے انہیں دیر تک عالم تقریر نہیں کر سکتا انہوں یہ ہوئے گا کہ شاید انہوں سمجھ نہیں آ رہی تسی جو ویکھی جانا ہو دل پہ پتہ نہیں ہے کہ کورے کرن کی دیا کوئی داد نہیں کوئی سبحان اللہ نہیں کوئی ماشاءاللہ نہیں کوئی انہا للہ ہی کہہ دے چلو پتہ لگے بھی جاگ دیتے آئیے سبحان اللہ آنکھوں سارے سبحان اللہ ماشاءاللہ ایک بار یکھیے تو 90 نیکیاں مل جاندی ہیں 90 گناہ معاف ہو جاندے 90 درجے بلند ہو جاندے ہے تو تسی لالچ نہ رکھیا ہے نا کدی اللہ دی رضا واسطے بھی آکھیا کرو سبحان حضرات توجہ اوم دا پہلا معنی ہے مان جانا ماں جنی بھی اپنی اولاد نال ناراض ہوئے اولاد دی زد اگے تے او دی تکلیف اگے من جاندی ہے اولاد دی تکلیف ماں کو برداشت نہیں ہوندی یہ ابھی میں نے اوم کا بیان کیا ابھی اب آگے آئے گا اب تو اڈی شان اگے ہونی ہے فی الحال اماں توجہ کرے رہے اوم مان جانا اللہ اکبر حضرت مالک بن دینار رضی اللہ تعالیٰ عنہ اپنے وقت اولیاء کاملین چاپ دا بہت بڑا مقام آپ بیت اللہ شریف دا طواف کر رہے ہیں اور تو انہوں پتہ ہے جدوں میں بیت اللہ دا طواف کر دیں لوگ تلبیہ پڑھ دیں لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اے پڑھیا جاندے آپ فرماندے نے سارے ہی بندے پڑھ رہے ہیں لبیک اللہم لبیک لیکن ایک بندے نے آکھیا لبیک آواز آئی لا لبیک اللہ دے گھاری چوں آواز آئی لا لبیک دفع جا تیرا طواف قبول نہیں تو جو اللہ کا ولی ہوتا ہے نا اس کی نظر انسان کے دل پہ ہوتی ہے او ولی وہ تم یہاں تے بیان آڑا نہ ہوگے چمٹے بجان آڑا نہ ہوگے چرساں دے سوٹے لان آڑا نہ ہوگے کڑے پان آڑا نہ ہوگے چمٹے بجان آڑا نہ ہوگے چرس دا سوٹا لا کیا کہ یا لی ہم تیرے ہیں نماز پڑھنے کے لیے اور بتھیرے انجدہ نہ ہوگے پیر کامل صورت ذل الہ کامل پیر وہ ہے جس کو دیکھنے سے خدا یاد آ جائے کار شیطان می کنت نامش ولی وہ کام شیطانہ والا کرے وہ ولی نہیں ہو سکتا وہ ولی ہوئی ہے جدی پشانی وچوں عبادت دا نور نظر آئے
میں کہہ رہا کہ ساڈے ہن بہت زیادہ رواج چل گیا میلیاں ٹھیلیاں اتنے کنجریاں کنجر نچاندے ہیں لوگ میلیاں ٹھیلیاں دے اتنے بڑی میلیاں ٹھیلیاں دے اتنے لوگ سرکساں لے آ کے لاندے ہیں تے خسرے نچاندے ہیں تے او چیزاں کردے ہیں جڑیاں شریعت دے خلاف اور شریعت میں سن لان والیاں چیزاں رب کعبہ دی قسم اٹھا کرنا دوسرے لوگ انہاں درباراں نو سنیاں نال منسوب کر دیندے لیکن اہل سنت و جماعت دا انہاں درباراں نال کوئی تعلق نہیں وہ ساڈا پیر ہوئے جڑا سنت و شریعت دی پابندی کرنا ہے تسی سارے زندہ باد ہو جنہ دے نعرے مار رہے ہو نا وہ بڑے آلہ نے اسی تو کچھ بھی نہیں توجہ رکھو آپ فرماندے نے وہ طواف کر دیا کہتا لبیک آواز ہوں دی لا لبیک فرماندے نے بندہ لبنا شروع کر دیتا وہ کیڑا بندہ ہوئے وہ کہتا لبیک تے آواز ہوں دی لا لبیک تیرا طواف ہی قبول نہیں آپ فرماندے نے انہیں چنبا ماریا تے ہاتھ ہودا ایک سجا کٹیا ہویا تے میں ہوتے پیچھے لگا میں انہیں روک کے آکھیا ہو بندہ خدا کیڑا جرم کر بیٹھا ہے تو لبیک آکھنا تے آواز ہوندی ہے لا لبیک تے چیخ مار کے رویا آپ فرماتے ہیں میں نے گٹوں پھڑیا تے ایک سائیڈ تے لے گیا میں انہیں پوچھا وجہ بیان کر کیڑا ظلم کیتا ہی آج تک کتھے کروڑا لوگ آکے لبیک آکھتے ہیں کدی کسے ایتھوں آواز نہیں آئی لا لبیک تے تم کیڑا جرم کر بیٹھے ہیں ایک باریاں نے لبیک تے آواز ہوتی ہے لا لبیک والدہ جناب میرا معاملہ بڑا سخت انہوں نے کہا کی بیان کر انہوں نے کہا جناب رمضان شریف دا مہینہ سی میں روزہ نہیں رکھیا میں گھر گیا اپنی ماں نو جا کے آکھیا تو روزہ نہیں رکھیا ایک شراب پی لئی شراب بھی پی لئی تے روزہ بھی نہیں رکھیا اے جڑی شراب یا کوئی بھی نشہ ہے اے بندے نو آپے تو باہر کر دینا اس سے واسطے قرآن نے نشے نو حرام کرا لیا اپنے بیگانے دی تمیز نہیں رہی سامنے پتہ نہیں لگتا ماں ہے باپ ہے بہن ہے بھرا ہے بدتمیز بندہ ہو جاتا کیونکہ ذہن ہی معوف ہو جاتا ہے اس واسطے نشے نو حرام قرار دیتا ہے اللہ دا واسطہ جے اگر تواڈے وچوں کوئی کردا ہے ایتھے بیٹھ کے توبہ کر کے جائیں نشہ نہ کر یہ چیز حرام اگر کوئی ہے کسے قسم دا بھی نشہ کوئی کردا ہے آج ایتھے محفل پاک وچ بیٹھ کے قسم چک کے جاوے میں آج تو بعد نشہ نہیں کرنا ورنہ نشے دی حالت وچ او تھی بہن ماں دی عزت بھول جاندا ہے جیڑا بندہ تھی بہن ماں دی عزت نہ یاد رکھے وہ انسان کا ہے وہ جانور ہے اس واسطے آج جو بھی کمیاں کتائیاں تواڈے وچ ہیں یہ سوچو کہ اساں ایتھے چھڈ کے جانیاں نے آج تو بعد اساں نشہ نہیں کرنا آندہ جناب شراب پیتی سی میں گھر گیا اپنی ماں نو جا کے آکھیا روٹی پکا تے ماں کہندی ایک تو روزہ نہیں رکھیا وہ تو شراب پی کے آ گیا دفع ہو جا میں تیرے واسطے روٹی نہیں پکانی شام نو روزہ افطاری دا وقت ہوئے گا روٹی پکاواں گی تے پھر آ کے کھا لئی آندہ منوں آیا غصہ میں ماں دے منہ تے تھپڑ ماریا میری ماں دی اکھ ضائع ہو اکھ ضائع ہو گیا ماں کہتی ہے دفع ہو جا نکل جا تو میرا پتر نہیں تو میں تیری ماں نہیں میں تینوں اس واسطے پال کے جوان نہیں کیتا کہ تو تھپڑ مار کے اکھ ضائع کریں بے دفع ہو جا اے تینوں پالن دا صلہ ملیا کہ آج تو جوان ہو کے تے میرے منہ تے تھپڑ ماریں اللہ دی بھی نافرمانی کریں تے ماں باپ دی بھی نافرمانی کریں اندھا لو جی ہو دل جائے تے آج دا میں ہر سال اللہ دے گھر دا طواف کر رہا ہوں تے آواز ہوئی ہوں دی لبیک لا لبیک دفع ہو جا تیرا حج قبول نہیں وہ تیرا عمرہ قبول نہیں وہ تیرا طواف قبول نہیں آپ نے فرمایا ماں جیون دیا کہ فوت ہو گئی اندھا جی زندہ ہے فرمایا چل پھر تیری ماں کو تینوں معافی لے کے دیا اب یہاں پہ وہ ام والا لفظ آنے لگا ہے ماں
حضرات ہن توجہ کرو، ماں دے دروازے تے لے کے آ گئے، پتر نے کنڈی کھڑکائی ہے، آکھیا اماں دروازہ کھول، انہیں کہا دفع ہو جا، تو میرا پتر نہیں، میں تیری ماں نہیں، اس واسطے جوان نہیں کیتا، تھپڑ مار کے آنکھ ضائع کریں، دفع ہو جا، انہیں آکھیا اماں دروازہ کھول، کلا نہیں آیا، ولیاں دا سردار اپنے نال سفارشی لے کے آئے۔ ماں نے جدوں نہ سنیا دوڑ کے دروازہ کھولیا، پتر ماں دے قدمیں لگ گیا، اماں معاف کر دے، تینوں نبی پاک دا واسطہ ہی، اماں معاف کر دے، ماں کہندی ہے دفع ہو جا۔ حضرت مالک میں دینار کہندے ہیں اے بی بی اے تیرا ہی پتر ہے، اگر تو معاف نہ کیتا اے نو اللہ بھی معاف نہیں کرے گا۔ اے جدوں تھپڑ ماریا انہیں شراب ہوئی سی، جدوں تھپڑ ماریا ان نشے دی حالت سی، انہوں پتہ نہیں لگیا سامنے کون ہے، کہ جدوں نشہ اتریا انہیں باہر جا کے اپنا ہاتھ کٹ لیا، پشیمان ہویا، اے وہ ہاتھ ہے جڑا ماں دے منہ تے وجیا ہے، انہیں ہاتھ کٹ لیا، رب کعبہ دی قسم ہے، اوے لوگوں جدوں ماں نے پتر دے بارے وچ اے سن لیا، انہیں اپنا ہاتھ کٹ لیا، او ماں نے چک کے اپنے سینے نال لا کے فرمایا اوے پترا ہاتھ کیوں کٹے آئی، جے سچے دل نال اودوں ہی آ جاندا تے میں معاف کر دے، صدقے دل نال اودوں ہی آ جاندا تے میں تینوں معاف کر دیندی، تو ہاتھ کیوں کٹے آیا اپنا؟ ماں سینے نہ لا کے پتر نو معاف نہیں کر دیئے۔ حضرت مالک میں دینار کہندے نا او بندہ خدا آ ہن چلیے اللہ دے گھر دے طواف کرن دا ہن مزہ آئے گا۔ رب کائنات نے فرمایا اے مالک میں دینار انہوں ہن میرے گھر وچ لے کے آن دی ضرورت نہیں، اپنے گھر بیٹھے ہاں اپنی ماں دی خدمت کرے، وہ گھر بیٹھے ہاں مقبول حجاں دا ثواب عطا کراں۔ ہن میرے کو لے آن دی ضرورت نہیں، میرے گھر لے آن دی ضرورت نہیں، ایتھے ہی دی خدمت کری جائے۔ اعظم چشتی صاحب نے بڑا پیارا کلم اٹھایا، آپ فرما دینے اوے ماں دے دل او نرم گلاب قد کرن قبول جدائی، اوے پتران دے سبب چھپامن تے سن سن کے ہر برائی، اوے مالو دولت او پیش چکرن کر لین قبول گدائی، اوے آزم اوس کی جنت جانا جس ماں دی قدر نہ پائی۔ تو فرمایا ماں وہ ہوتی ہے جو اولاد کی ضد کے آگے مان جاتی ہے۔ میں نے ایتھے ایک اور ماں یاد آ گئی، بڑی عظیم ماں، میرے نبی دی عمر 6 سال ہے، ابوا دا مقام، حضور دی امی دی طبیعت خراب ہو گئی، امی دا نام کیے آمنہ، امن والی، نہیں آکھیا سبحان اللہ، امن والی۔ آج تے بہت سارے بے وقوف لوگ نے جڑے حضور دے والدین تے کفر دے فتوے لاندے، انہوں نے تو کلمہ ہی نہیں پڑھا تھا، اور میں کیا 14 صدیاں گزر گئیاں، آج کسے دے کر پتر پیدا ہوئے تے نا عبداللہ رکھے، اوے بیٹی پیدا ہوئے تے نا آمنہ رکھے، انہوں پٹھ جا کے اے نا کیوں رکھے نہیں، آکھے گا نا پاکا دینے تے پاک نے
اس واسطے رکھے نے چلدیاں صدیاں بعد یہ نا رکھے نہیں اس واسطے نا پاکاں دے نے تے نا پاک نے تیرا پتر عبداللہ تے تیری تھی آمنہ او جنتی تے نبی دے ماپیاں بارے گل کر دیں تینوں بکواس کر دیں شرم نہیں آئی اور میں اپنے اصحاب دی پوری مضبوطی نالے گل کرنا چاہنا اگر میرے نبی دے باپے مومن نہیں نا تے زمانے تے آج تک کوئی مومن جمعے ہی نہیں ارے دے ہوتے میں قرآن پاک دی دلیل پیش کر سکنا اللہ دا قرآن کہندا یسألونک ماذا ینفقون اللہ اسی تیری بارگاہ چ سوال کرنے سانو دس سب تو بہترین بھلائی کیڑی ہے اللہ فرماندا کل ما انفقتم من خیر فللوالدین سب تو بہترین بھلا ہوئے جیڑا اپنے ماپیاں نال کیتا جائے یہ قرآن میرے تیرے تے نہیں آیا یہ قرآن اللہ دے رسول تے آیا تو میں تسی نہیں سا اللہ اپنے نبی نو کہہ رہا محبوبہ انہاں نو کہہ سب تو بہترین بھلا ہے جڑا اپنے ماپیاں نال کیتا جائے وہ ساری امت نو تے میرے نبی کلمہ پڑھا کے امت تے بھلا کر چھڈیا تے ماپے پیچھے رکھ لینے سن بدبخت ملا وہ پا نہ پڑی تے وقت نو پھڑی اور اللہ دا قرآن کہندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا البتہ تحقیق اساں مومناں تے احسان کیتا ہے جنہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا اور میں کیا مولوی کسے ہور نو اگر مومن نہیں مندا تے نہ من پر نبی پاک دے ماپیاں نو تے مومن مننا ہی پینا ہے جنہاں وچ سب تو پہلا اللہ دا رسول آیا ہے توجہ 6 سال دی حضور دی عمر تے امی جان بیمار نے حضرت ام ایمن نال نے تے ماں نے بلا کے آکھیا ام ایمن اور آیا جدوں ماں باپ دنیا تو رخصت ہو جاندے نا اولاد کندا نال لگ لگ کے روندی ہے ویکھی میرے لال نو اکھاں وچ اتھرو نہ آون دیویں لیکن ایک گل ضرور ہے میرے پتر میرا پتر کوئی عام بچہ نہیں اے زمانے والے مینوں یاد کرن گے آمنہ انج دی گل کیوں کیتی آ فرمایا میرا بچہ ہوئے جدی پیدائش تے آسماناں دے ستارے زمین والے چک چک کے سجدے کر دینا اے کوئی عام بچہ نہیں اے کائنات دا والی بن کے آیا ہے جدوں لوگ اے دا ذکر کرن گے نالے دی ماں دا بھی ذکر کرن گے حضور دی امی جان حضرت آمنہ پاک دا وصال ہویا نبی پاک نے اپنے ننے ننے ہتھاں نال اپنی ماں دی قبر تے پتھر لائے اوے لوکو او ہاتھ کیڑے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما اے او ہاتھ نے جنہاں دیاں قسماں رب کائنات نے قرآن پاک وچ فرمائیاں حضرات رب کائنات دے محبوب اپنے ہتھاں نال اپنی ماں دی قبر تے پتھر لا رہے ہیں انہاں ہتھاں دی شان کی ہے ایک دن میرے تے تیرے آقا حضرت عائشہ پاک دے حجرے وچ تشریف لے کے آئے آپ روٹیاں پکا رہی ہیں آقا موج جا گئے ایک پیڑا پھڑیا وہ روٹی چنڈ کے آقا نے تندور چلائیے آقا پران جا کے بہ گئے حضرت عائشہ پاک تندور تے کول کھڑیاں رہیاں آقا فرمائشہ اور آیا جا عرض کیتی آقا جڑیاں میں لائیاں نے
وہ کدوں دیاں پک گئیاں جڑی تساں لائی ہے اجے کچی ہے آقا مسکرا کے فرمایا عائشہ اینو آگ کمیں لگے ہاتھ میں محمد دے لگے عائشہ اینو آگ کمیں لگے ہاتھ میرے لگ گئے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے صحابہ اکرام دی دعوت کی دیئے غلام نبی پاک دے آگئے وہ لوگوں آپ نے ایک رومال پیش کیتا یہ ہاتھ صاف کرنا واسطے تو رومال میلہ ہو گیا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پانی نال صاف نہیں کیتا رب کعبہ دی قسمیں آگے رکھیا تھوڑی دیر تو بعد رومال کڈیا تے رومال انج صاف ہے جی میں کدی میلا ہویا ہی نہیں غلام مرد کر دینے انس بن مالک وجہ کیے رومال میلا ہویا آگے وچ رکھیا ہی پانی نال صاف نہیں کیتا حضرت انس بن مالک کہہ دینے آقا علیہ السلام دی ایک دن دعوت فرمائی آقا دعوت کرن تو بعد اسے رومال نال اپنے ید اللہ والے ہاتھ صاف کیتے رب کعبہ دی قسمیں اس دن تو لے کے آج تک کے رومال جدوں بھی میڑا ہو جاندہ ہے کدی پانی نال صاف نہیں کیتا آج رکھنے رومال صاف ہو جاندہ فرمایا آگے رکھنے ہیں تو پانی رومال صاف ہو جاتا ہوں میں عرض کرنا چاہنا جس آٹے نو آقا دا ہاتھ لگے انہوں آگ نہ ساڑے جس رومال نو آقا دا ہاتھ لگے انہوں آگ نہ ساڑے وہ جس ماں دی قبر تے آقا نے اپنے ہتھاں نال پتھر لا دیتے ہیں اس قبر وچ دوزخ دی کھڑکی کمیں کھول سکتے بلکہ اسی تے کہنے ہیں او دے روزے جئی اوے تھا کوئی نہ او دے روزے جئی اوے تھا کوئی نہ او سونے جیا پوت کوئی نہ او سونے جیا پوت کوئی نہ او دی ماں جئی اوے ماں کوئی نہ او سونے جیا پوت کوئی نہ او دی ماں جئی اوے ماں کوئی حضرات آقا مسجد تشریف لے کے آئے نبی پاک دے غلام اٹھ کے کھڑے ہو گئے آقا دی آنکھاں میں چتھرو آ گئے غلام بولے آقا روندے کیوں آقا فرمایا غلاموں آج جس بندے دی زندگی ویچ اوکھے ویلے گزرے ہون اچانک سوکھے ویلے آ جان انہوں گزرے ویلے یاد آ جان دے آج اگر میری ماں آمنہ حیات ہوندی جویں تسی اٹھ کے کھلو گئے اوے میری ماں کنی راضی ہوندی رب کائنات نے میرے پترنوں کنے مرتبے عطا کیتے کج میرے پتر دی عزت واسطے لوگ اٹھ کے کھلوتے ہیں اور پھر میرے آقا علیہ السلام فرماندے نے میں نماز پڑھدا ہوں گا میری اماں آمنہ حیات ہوندی تے نماز پڑھدا ہوں گا نماز دی حالت ہے میں سجدے دی حالت ہے چوندہ کہ میری ماں آواز دیں دی بیٹا محمد اور آیا آجا میں نماز چھٹ دیں دا اپنی ماں دی گل سن لئی اور آج بھی کوئی نفلی عبادت کر رہا ہو فرضی نہیں فرض نماز تو نبی کے لیے چھوڑنی یہ ضروری ہے کیونکہ حضور نے صحابی کو آواز دی اور دیر ہو گئی تو آقا علیہ السلام نے پوچھا دیر کیوں ہوئی عرض کی حضور نماز پڑھ رہا تھا کہا تو نے رب کا فرمان نہیں سنا
میرا نبی جب بھی پکارے سب کچھ چھوڑ کے نبی کی بارگاہ میں آ جائے. لیکن نفلی عبادت کوئی آج بھی کر رہا ہو تو والدین میں سے کوئی بھی آواز دے, ماں یا باپ, تو سارے کام نفلی عبادت کو موقوف کرو اور ان کی بات کو جا کر سنو. اگر نہ سنو گے بے ادبی شمار کی جائے گی, کیونکہ یہ حضور کے فرمان نے بتا دیا. آج اسی ادب ہی نہیں کر دے. آج ساڑی نظر حیثیت ہی کو نہیں ہے نا. یہ بڑھے ہو جانتے ہیں ابا جی تانوں کی پتہ ہے, امی جی تانوں کی پتہ ہے. ساری زندگی جنہاں نے پتر پالے نے جوان کیتے نے وہ جدو بڑھے ہو جاندے نے پھر انہاں نوں کی پتہ ہے. ایک ماں پیو اپنے 10 پتر پال سکتے ہیں تو 10 پتر ایک ماں پیو نہیں پال سکتے. رول رول کے ماپے مر جاندے ہیں. تو پھر ختمہ تو بعد اسی 20 کھانے رکھ دینے. ابا جی نو بھی پسند سی, امی جی نو بھی پسند سی, ابا جی نو بھی پسند سی. 35 کھانے وہ جو جیوندیاں کھوائے ہوئے تو ہو سکتا کہ 2 سال اور کٹ جاندے. مرن تو بعد کی فائدہ انہیں کھانے پکان دا جو زندگی چ انہاں دا احترام نہیں کیتا. میرے آقا علیہ السلام دا فرمان جڑا بندہ سویرے اٹھ کے, پتہ نہیں ساڈے وچوں کو بندہ حج کرن جا سکتا ہے کہ نہیں. جڑے ہو آئے نے اللہ نے جنہاں نصیب کیتا وہ چلے گئے, جڑے نہیں جا سکتے پتہ نہیں اگوں توفیق ہے کہ نہیں. ساواں دا کی اعتبار ہے. پر ایک گل اور سن لویا جی, وہ حج ہر صاحب استطاعت تے فرض ہے. جدے کول پیسے ہیں وہ جاوے, جدے کول پیسے نہیں وہ گھر ہی رہے. اللہ چھوٹ دیتی ہے, استطاعت تیرے کول نہیں تے تو میرے گھر نہ آ. جیڑے حج دی میں گل کرن لگا نا, اللہ دی قسم پھر اس حج تے جان والے بندے نوں کوئی سند نہیں جے ملدی. تواڈے وچوں کنے حاجی بیٹھے ہو مینوں بازو کو کھڑا کر کے آکھے کہ میں حج کیتا تو مینوں کسی نے سند دیتی سی بعد وچ کہ تیرا حج قبول ہو گیا جی حاجی صاحب ایسا نہ دے. تواڈا عمرہ بھی قبول ہے, تواڈے طواف بھی قبول. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا لکھاں روپیہ لا کے اتنے جانے ہیں, پیراں چ چھالے پہ جاندے تے رنگ کالا دھوپ دی وجہ تو ہو جاندا ہے, لیکن کوئی بندہ سند نہیں دیندا تیرا حج قبول ہے. جس حج دی گل میں کرن لگا یہ قبول دی سند میرے تے تیرے آقا نے دتی. اور کوئی ایڈا مشکل کام بھی کوئی نہیں. آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ سویرے اٹھ کے اپنے ماپیاں وال ایک نظر مسکرا کے, اوڑی اوڑی آکو سبحان اللہ, ایک نظر جڑا بندہ سویرے اٹھ کے اپنے ماپیاں وال ہس کے مسکرا کے پیار نال ویکھے, اللہ انہوں مقبول حج دا ثواب عطا فرمائے. یہ کون کہہ رہا ہے؟ میری تو اڈی گل تے غلط ہو سکتی پر میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن, میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں, کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں. یہ حضور کا فرمان. سیابہ عرض کر دنے آقا جے کوئی 10 واری ویکھے, فرمایا 10 مقبول حجاں دا ثواب. عرض کیتی آقا جے کوئی بار بار اپنے ماپیاں دے چہرے وال ویکھے, آقا علیہ السلام نے فرمایا رب کائنات دے خزانیاں وچ کسے شے دی کمی نہیں. کوئی جننے واری ویکھے گا اللہ انہیں مقبول حجاں دا ثواب عطا کرے. انہیں ہی حجاں دا ثواب دے گا. اچھا یہ ہے اور باپ نو کہندے نے اب, عربی لغت وچ اب دا معنی ہے بہار. دا میں ایک ہی معنی بیان کیتا ہے, دوجا دا معنی ہے امام بنانے والی. دا دوجا معنی امام بنانے والی. ایک مرتبہ نبوت ہے اور ایک مرتبہ صحابیت.
یہ دو مرتبے ایسے ہیں. نبوت جو ہے یہ وحبی ہے، کسبی نہیں. کسی کے کام کی وجہ سے یا عبادت کی وجہ سے اللہ کسی کو مرتبہ نبوت عطا نہیں فرماتا، بلکہ نبی وہی ہوتا ہے جسے رب بنا کے بھیجے. اور دوسرا ہے صحابی. بندہ نماز پڑھنے سے نمازی ہو سکتا ہے، حج کرنے سے حجی ہو سکتا ہے، جنگ جیت کے آئے تو غازی ہو سکتا ہے، لیکن صحابی نہیں. جب تک وہ ایمان کی حالت میں حضور کے چہرے کا دیدار نہ کرے پھر اسی پر قائم رہے اور اسی پر اس کو موت آئے. یہ صحابی کی ڈیفینیشن ہے. یہ دو مرتبے ایسے ہیں جو ایسے ہیں، لیکن اس کے علاوہ جتنے مراتب ہیں وہ سارے ماں کی وجہ سے. توجہ ہے؟ تھوڑی ہولی بول دے تسی. توجہ ہے؟ ماں کی وجہ سے. وہ مائیں تھی کہ جن کی گود میں اسلام پلتا تھا. وہ مائیں تھی کہ جن کی گود میں اسلام پلتا تھا. انہیں آپ نے سلطان باہو رحمت اللہ علیہ آپ دے اشعار قبلہ حضرت کو سنے. پیر باہو آپ دے چہرے وال ویکھ کے لوگ کی کلمہ پڑھ دے سن. یہ ایسا پیر ہے جس کے چہرے کو دیکھ کے لوگ کلمہ پڑھتے ہیں، بلکہ جس کے قمیض کو دیکھ کر وہ کافر حکیم کلمہ پڑھ کے مسلمان ہو جائے. یہ باہو ہیں. اس کی وجہ کیا ہے؟ اس کی کیا وجہ ہے؟ وہ مائیں تھی کہ جن کی گود میں اسلام پلتا تھا. بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ایک دن گھر آن کے اپنی ماں نو لگے کہنا، ماں میں باہر جانا، لوکی میرے بلور کے سبحان اللہ ماشاءاللہ کئیاں دی زبان تے کلمہ جاری ہو جاندہ ہے. ماں کہہ دیئے پترا کدی نہ سوچی میرے حسن دا کمال ہے، اے نہ آکھی میرے علم دا کمال ہے، اے نہ آکھی میرے عمل دا کمال ہے. اما پھر کا دا کمال ہے؟ فرمایا میرے پاک دودھ دا کمال ہے. رب کعبہ دی قسم تینوں جدوں بھی دودھ پہ آیا ہے با وضو پہ آیا، بے وضو نہیں پہ آیا. مائیں ایسی ہوں تو باہو جیسے پیدا ہوتے ہیں، مائیں ایسی ہوں تو پھر فرید الدین گنج شکر جیسے پیدا ہوتے ہیں، مائیں ایسی ہوں تو پھر حسین جیسے پیدا ہوتے ہیں. آج کل دی تے ماں وہ ماما سن تہجد ویلے اٹھ دیاں سن، اٹھ کے جناب نماز تہجد پڑھ دیاں سن، پھر اسے وضو نال نماز بھی پڑھ دیاں سن، پھر آٹا گن دیاں سن، پھر روٹیاں پک دیاں سن. جیڑا کھاندا سی کوئی غوث کوئی کتب کوئی ابدال بن رہے ہیں. تے اج دی ماں سویرے 12 بجے اٹھ کے میوزک لا کے تے پھر آٹا گن دیے تے پھر وہ آکھے میرے گھر والی جمے. یہ نہیں ہو سکتا. وہ دے گھر ایکٹر تے ٹیررسٹ تے پیدا ہو سکتا ہے پر نبی دا نوکر پیدا نہیں ہو سکتا. اور دوسرا لفظ میں عرض کر رہا تھا اب باپ. اس کو اب کہا گیا ہے، اس کا معنی ہے بہار. ابا جنہوں تسی آندے ہو تواڈے گھر دی بہار ہے. اللہ دی قسم ابا نہ ہوئے گھر وچ تے رونق نہیں ہوندی. ہائے او تسی ابے ہو، تسی تے آکھو سبحان اللہ. تسی تے ابے ہو کے سبحان اللہ نہیں آندے. اودی وجہ ہے کہ ہر تھاں تے ماں دی شان بیان ہوندی، ابے نوں تے کدی کسی ذکر ہی نہیں کیتا. نعت خام ہے تو بھی ماں دی شان ہے، تے جے نقیب ہے تو بھی ماں دی شان، تے جے کو خطیب ہے تو بھی ماں دی شان. ابے ہم تے کدی کسی نے ٹچ بھی نہیں نہ کیتا بھی ابا بھی ہے. لوکاں نے یہ دسیا بھی ماں دے قدمہ تھلے جنت ہے. اے نہیں دسیا بھی ابا کی. ابا جنت دا دروازہ جتھوں لنگ کے جنت وچ جانا ہے. توجہ ہے؟ علماء پتہ کی فرماندے نے؟ اولاد واسطے حسن سلوک دی زیادہ حقدار باپ نالوں ماں زیادہ حقدار ہے. حسن سلوک دی او دی خدمت دی زیادہ حقدار ہے، کیونکہ نے پیٹ رکھ کے انہوں پیدا کیتا ہے. سہولتاں مصیبتاں جڑیاں ویکھیاں نے اس وجہ تو باپ نالوں زیادہ حقدار او ماں ہے. پر اہمیت باپ دی زیادہ ہے، اہمیت باپ دی زیادہ ہے. وہ دی وجہ کہ جدے قدمہ تھلے جس ماں دے قدمہ تھلے وہ تیری تے میری جنت ہے. اس ماں دی جنت تیرے باپ دے قدمہ تھلے. اگر وہ ادب نہیں کر دی وہ جنت وچ نہیں جا سکتا. یہ تے سمجھتے ہیں ابا کی کردا سارا دن ویلا ہی.
अब्बा की करदा इस वेले सर्दी दी रातां होण ना ते मां नूं पुत्तर हीटर ला के दित्ता होवे ते मां गर्म बिस्तरे च बैठी होवे ते प्यो ने बलाक चुक्या होवे मन दा ते चौथी मंजिल ते लैके चढ़दा होवे ते फिर जाके कदी अब्बे नूं वेखी पे ए बाप है ए अब्बा है वे बहार पता नहीं किथे किथे जाके अपनी औलाद वास्ते धक्के ते गालां लोकां कोल खाणियां ते झूठ बोलना ते चोरियां चुगलियां पता नहीं किवें किवें अपनी औलाद वास्ते कमा के लियाउणा मेरी औलाद नूं सुख होवे इहदा दूसरा माना है तैयार मसलन इहदा यह मतलब नहीं कुल्ला शुल्ला पा के ते नवे कपड़े पा के ते जुत्ती शुत्ती पा के ते हर वेले तैयार रहने वाले अब्बा आंदे नहीं अपने औलाद के हर दुख ते हर तकलीफ नूं 24 घंटे हल करने वास्ते तैयार रहने वाला और जिथे मां को औलाद की तकलीफ नहीं ना वेखी जाती उत्थे अब्बे को भी नहीं वेखी जाती मैनू एक अब्बा याद आ गया 950 साल तबलीग की उस अब्बे ने ते ना नूह कश्ती विच बैठे ने ते पुत्र सामने रुड़दा पिया आख्या मालिका ये मेरी ज़ुर्रियत ही मेरा पुत्र ही फरमाया इनू अपनी ज़ुर्रियत ना आखी अगर अपना आख्या नबुवत जान का खतरा ही ओए नूह ये तेरा हुंदा तेरे नाल बह जांदा ये तेरा नहीं ते पुत्र नूं आवाज मारी पुत्र आंदा मैं तेरी गल नहीं मननी मैं डुब के मर जावांगा पर तेरे नाल आके नहीं बहना ते बाप फिर भी आंदा इकरब हिना इकरब हिना इकरब हिना ओए पुत्रा इत्थे आ जा साडे नाल ओए पुत्रा इत्थे आ जा आंदा बाबा तेनू पता है मैं तेरी नहीं मननी ते फिर भी क्यों जिद करना आख्या है जिथे नबियां उथे एक बाप भी आ ते किसे बाप दा दिल नहीं करदा ओदा पुत्र अखां सामने डुब के मर जाए किसे बाप दा दिल नहीं करदा ओदा पुत्र सामने डुब के मर जाए पुत्र लकड़ी का काम कर रहा दोपहर शिकर लगी है तो बाप अंदरों बाहर आया उन्हें वेख्या पुत्र दे इथों भी पसीना कपड़े पसीने नाल शराबूर ते पुत्र काम करी जा रहा ते ओनू आया तरस ते दिल नू पिया हौल ते जाके आंदा पुत्रा छड्ड काम फिर किसे वेले करांगे चल पखे थले बहु अपनी हालत वेख उत्तों गर्मी किन्नी है पुत्र अपने ध्याने लगा आंदा पुत्रा जेड़ी गल तेनू आना मनदा क्यों नहीं उठ बाहर अंदर चल छावे चल उधर हो पुत्रा काम करने का वक्त नहीं आ दोपहर किते ता लग जाएगा ही उठ खलो वो नहीं अपने पुत्र प्यो की गल मन रहा काम करी जा रहा उन्हें की किया भी इन्हें मेरी गल तो मननी नहीं तो घर गया ओदा पुत्र चुकया अपना पोतरा ते लिया के कोल बिठा दिता मिनट 5 गुजरे ने ते गर्मी नाल जदों पोतरे दे इधरों इधरों पानी निकलिया ना पुत्र ने काम छड्ड के आंदा अब्बा जी इनू कित्थे लै आयो इनू चुको ते अंदर लै जाओ देखो ओदा हाल की हो गया गर्मी नाल वे इनू पखे थले लैके चलो अब्बा जी तुसीं चुक के उरां लै आओ ते बाप ढाई मार के रो पिया अब्बा तू क्यों रोया उन्हें आख्या जेड़ी गल मैनू पिया कहना वो 1 घंटे तो मैं तेनू आखना पिया तेनू तरस नहीं आया जेड़ी गल तू मैनू पिया कहना है अपने पुत्र दा तेनू तरस आ गया सेक आ गया तू ही तो किसी दा पुत्र है ना दोस्तों मैं आखिरी गल करन लगा ते अल्लाह करे साडे दिल च वड़ जाए मैं तेनू करबला दे मैदान च लैके चलना वो हुसैन है जिन्हें 72 दिते ने ते अपनी गर्दन भी दिती अपने हाथ नाल अपने पुत्र जवान 18 साल दे अली अकबर नूं हथीं तैयार करके घोड़े ते सवार कीता ते आख्या जा हुण सवारी चलदी है ते हुसैन चल दे सवारी तेज हो गई ते हुसैन तेज हो गए सवारी दौड़ी ते हुसैन दौड़ पे पुत्र ने कदमां दी हट सुनी ते थल्ले उतरे आख्या बाबा खुद ही मैनूं तैयार करके बिठाया जे ते खुद ही हुक्म दिता ही जा ते जे हुण सवारी चली ते तुसीं चलदे हो सवारी तेज होई है ते तुसीं तेज होए हो सवारी दौड़ी है ते अब्बा जी तुसीं दौड़े हो वजह की है हुसैन फरमाया ओए काश पुत्रा तेरा भी कोई जवान अली अकबर हुंदा काश तेरा भी कोई जवान अली अकबर हुंदा जिथे मैं हुसैन नवासे रसूल होने के नाते ये चाहना ना मेरा पुत्र दीन तो कुर्बान हो जाए उत्थे बाप होने की हैसीयत नाल किसे प्यो का दिल नहीं करता ओदा पुत्र अखां दे सामने बरछियां की नजर हो जाए तलवारां की नजर हो जाए दोस्तों ये है बाप
ماں تے باپ دونوں دی قدر کرے گا تے جنت لبڑیاں تے جے ماں ماں کری جائیں تے ابے دا نام ہی نہ لویں تے تو جنت دا بوہا بھی نہیں تک سکتا اندر جانا تے بڑی دیر دور دی گل دہلیز بھی نہیں لنگ سکتا جے تیرا باپ نہ پیار میں اللہ دا قرآن کہندا افم ولا تنہرہما ماں ہوئی یا باپ ہوئے اگر تنو چڑک دینے تے اف تک نہیں کہنا یہ دیاں امام راضی نے مختلف تشریحاں بیان کیتیاں نے یہ دا مطلب کی ہے اوف نہیں کہنا وہ دے بچوں ایک تشریح ہے دسن لگا امام راضی کہندے نے یہ دا مطلب ہے کہ اگر ماں باپ تنو چڑکن نا انہاں دے سامنے سا بھی اچھی نہیں لینا یہ بھی بے ادبی شمار ہو جائے ایسی اکھاں کڑنے اسی اکھاں کڑنے میں آخری گل کرنے لگا تو حضرت نے مینوں کہا تساں کدو شریف والا واقعہ سنا حالانکہ میں تعمیل کر رہے ہیں ورنہ میرا دل نہیں سی جتھے موضوع وائنڈ اپ ہو گیا بس ٹھیک سی لیکن انہوں نے حکم کیتا ہے لیکن میں آخری گل کرنے لگا میں سانگلا ہل تو آیا سید زادہ بھی ہیں تے مسافر بھی میں تو انہوں نہیں جاندا میں پھر بھی تو اڈے گیا ہاتھ جوڑے سچی دسیا جے میرا قد چھوٹا ہو گیا بولے میرے سٹیٹس سے کمی آ گئی میں صدات چو نکل گیا نہیں بیلیو میں تو انہوں نہ جان دیا ہویا تو اڈے کے ہاتھ جوڑے میرا قد چھوٹا نہیں ہویا تے جے کار جا کے نراز ماپیاں سامنے ہاتھ جوڑ لو گے تے تو اڈے بھی قد چھوٹے نہیں ہو جائے بس وہ تو اڈے والدین وہ تو اڈے نا شفقت کریں گے تسی جاؤ گے ساما دا کوئی اعتبار نہیں کرے ہوئے نکل جانے تے جیدہ ماں باپ ناراضگی نہ دنیا تو ٹر گیا نہ دین بچ دے تے نہ دنیا بچ دی نہ اتھے کامیابی ہے نہ اتھے جے چاندے ہو تو اڈا رب تو اڈے تے راضی ہوئے تو حضور دا فرمان ہے والدین کی رضا میں رب کی رضا ہے والدین کی ناراضگی میں رب کی ناراضگی ہے سمجھ دیو نا تو اڈا ماں باپ ناراض ہے تو پھر تو اڈا رب بھی تو اڈے تے ناراض ہے اگر تو اڈے ماپے تو اڈے تے راضی نے تو پھر تو اڈا رب بھی تو اڈے تے راضی ہے میں فقہی مسئلہ علماء دا بیان کیتا تو اڈے سامنے عرض کر دینا خالق و مخلوق دے حقوق اگر برابر آ جان مخلوق دے حقوق نو ترک کر دیو تے خالق دے حقوق دی پیروی کرو ہن والدین تے رشتہ داراں دے حقوق اگر برابر آ جان رشتہ داراں دے حقوق نو چھڈ کے تے ماپیاں دے حقوق دی پاسداری کر اگر انج کرے گا دین بھی بہتر ہے تے دنیا بھی بہتر ہے میرے آقا دا ایک غلام ہے جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ اے آقا دا بدوی غلام بدو آندے نے پینڈو نو کردہ کی جو میں ساڑھے جٹ حضرات اپنیاں پہلیاں وچ سبزیاں بیج دینے تے منڈیاں چ فروخت کرو یہ بھی سبزی بیج دے مدینے دی منڈی چ فروخت کر دے ایک دن حضور نے کرم فرمایا آقا منڈی تشریف لے گئے دی نظر حضور دے چہرے اتے پئی تے دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی اگے کی کرتا سی جدوں سبزی وک جاندی ہے سیدھا گھر چلا جاندا ہن سبزی بیچ کے گھر نہیں جاندا سیدھا حضور دی بارگاہ چ آ جاندا سارے غلام نظراں نیویاں کر کے بیٹھے یہ غلام نظراں چک کے حضور دے چہرے ول تکدا ہے آقا فرماندے نے انج کیوں وینا ہے کہندا حضور تواڈے چہرے ول تکیاں دل نو بڑا چین ملدا ہے کیسا غلام ہے جنوں حضور دے چہرے ول تکیاں چین ملدا ہے تے غلام حضور دا ذکر سن کے چین حاصل کر دے ان دیوانہ روز آ جاندہ روزانہ آ جاندہ پیران کو مرید روز آ کے بوے کپڑے دا کاروبار کردہ ہوئے لوگ کیا کھنگے تو پیرانو تنگ کرنا آ جانا کدی پیرانو میں سوٹ لے آکے دیتا ہی انہوں غلام آکھیا تو آقا دی باہر گچ روز آ جانا کدی حضورنو میں سبزی کھوائی یا انہیں کہا میں نے نہ دسو میرے آقا میں سبزی پسند کیڑی انہیں کہا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھان دے انہیں کہا کرنا ٹوکرہ لے جانا موٹے موٹے کدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے
پوری پیلی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے انہاں نو دھو کے رومال وچ بن لینا جدو چلن لگنا او ٹوکرا جڑا منڈی بیچنا سر تے رکھ لینا تے او کدو جڑے نبی دی بارگاہ تحفہ دینے اپنے سینے نال لا لینا حضرات روزانہ کدو لے کے آ جاندے روزانہ تحفہ لے کے آ جاندے آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا ظاہر نو کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے روز ایک کدو لے کے آ جاندے روزانہ تحفہ لے کے آ جاندے حضور کی ہونا چاہیے ہے آقا فرمایا جڑا تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے ہن جدوں بھی آوے گا اساں بھی تحفہ دینا ہے اگلے دن سویرے سویرے وہ کدو لے کے آقا دی بارگاہ جا گیا آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا وہ کھجوراں لے کے آؤ بلال کھجوراں لے کے آ گئے آقا نے کھجوراں ظاہر نو پھڑا دیتیاں ظاہر نے کھجوراں کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھری نال لگ جائے ایم پی نال لگ جائے ایم این اے نال لگ جائے لوگ اندازہ پھرے گا وہ لوگو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار کڈا مقدرہ والا غلام ہے جدا یار نبیاں دا ایمان حضرات منڈی جاندہ ہے بندے کٹھے کرنے شروع کر لیندہ ہے کہندہ لوگو نبی میرا یار ہے میں نبی دا یاراں وہ لوگو نبی نال یاری لگ گئی ہے لوگی مذاق کر دینا وہ چپ کر جا کتھے تیری ذات ہے کتھے نبی دا مقام ہے وہ جیب وچ ہاتھ پا لیندہ گٹکاں کڈ لیندہ کہندہ مذاق نہ کرو گل یاری تک نہیں دے رہی گل تحفے تک چلی گئی آقا میں نو تحفے دے دینا میں اپنے آقا نو تحفے دینا گٹکاں دیکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نو ہاتھ میرے آقا دے لگے ہوئے حضرات توجہ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے وہ کہندہ گل یاری تک نہیں توفیاں تک چلی گئی آقا میں نو تحفے دے دینے میں اپنے آقا نو تحفے دینا اے گٹ کھجوراں ویکھ لو اے گٹکاں انہاں کھجوراں دیاں جنیاں آقا نے دتیاں نے حضرات لوکی مذاق کر دینا نکرے بیٹھ جاندہ ہے چھم چھم اکھاں وچ اتھرو جاری رو کے کہندا مولا میں کوئی غلط گل نہیں کردا تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا وہ پیار تے پرچار کرنا لوکی مذاق کر دینا ایک بندہ آقا دی بارگاہ جا گیا عرض کیتی آقا ظاہر نو منع کرو وہ منڈی جاندہ ہے بندے کٹھے کرنے شروع کر لیندہ کہندہ لوگو نبی میرا یار ہے میں نبی دا یاراں وہ لوگو نبی نال یاری لگ گئی ہے لوگی مذاق کر دیں پھر جیب ہاتھ پا لیندہ جٹکاں کڈ لیندہ کہندہ مذاق نہ کرو آقا تحفے دیتے ہوئے نے حضور منع کرو انج دیاں گلاں نہ کریا کرے آقا فرمایا غلاموں او ساڈی یاری دا اعلان کر دے پیار دے پرچار کر دے لوکی مذاق کر دے پر دن چڑھ لین دیو او منڈی جائے گا اساں منڈی جانا ہے او منڈی جا کے سب دے سامنے اپنی زبان نال او دی یاری دا اعلان کرنا اسا آپ جانا ہے آپ جا کے او دی یاری دا اعلان کرنا ان جڑے سبزی بیچن والے ہوندے نا انہاں دا دل ہوندا ویلے نال جاواں گے ویلے نال وک جائے گی مول چنگا لگ جائے گا چھتی فارغ ہو جائیں گے تڑکے تک ٹوکرا لے کے آ گیا ٹوکرا رکھیا سامنے حضرات کہندہ کدو لے لو لوگو کدو لے لو اوے لوگو حضرات دی وقار اے دروازہ لاندہ ہے ادھر منڈی آقا آ گئے
ہر بندے دے دل وچ سوال ہونا ہے انہیں ٹوکرا سامنے رکھیا ہونا تو حضور سامنے آئے ہوں گے پر نہیں میرے مصطفیٰ آئے وہ دی کانڈ والوں اساں کسے بندے نو مذاق کرنا ہوئے کو پرا نو منہ کر کے کھلوتا ہوئے تے دبے دبے پیر جانے ہیں وہ دیاں اکھاں گے ہاتھ رکھ کرنے ہیں دساں والا میں کہونا تے جے دس دے وے تے ہاتھ چھڑ دئی دینے نا دسے دا کھیدہ دسے گا تے چھڑنا حضرات آقا دبے دبے پیر کے آئے ظاہر دیاں کانگے ہاتھ رکھے آقا فرمایا او میں کونا حضرات لوگی میک دینے ظاہر توجہ نہیں کردہ آقا فرمایا او میں کونا کہندہ کدو لے لو اوے لوگو کدو لے لو اوے لوگو آقا فرمایا او میں کونا تسی کہندے ہو گے شاہ جی انہوں پتہ ہی نہیں لگا ہونا میرے پچھے کون ہے میں کہ نانا آقا دے غلام کہندے نا سرکار نو لبن لگیا کدی دیر نہیں سی لگی جتھوں خوشبو آندے وہ لے آ جاندے سن اسی جان جاندے سان اللہ دے محبوب ایتھے ہی موجود نے انہوں پتہ کیوں نہ لگائے ہوئے گا جدی کانٹ نال آقا دا سینہ پاک لگا پتہ لگ گیا سیا کہو شاہ جی پتہ لگ گیا تو جواب کیوں نہیں دیندہ جملہ سن کے تڑپ جاؤ گے اگر محبت نال بیٹھے آقا فرمایا او میں کونا کہ میں کدو لے لو اوے لوگو کدو لے لو اوے لوگو آقا فرمایا او میں کونا دل چ خیال کر دے جے میں کہہ دیتا ہے اللہ دے رسول ہو جے میں کہہ دیتا رب دے نبی ہو جے میں کہہ دیتا اللہ دے محبوب ہو سرکار نے جفا چھٹ دینا آقا نے جڑا جفا مارے ہے جفا چھوڑ جانا پتہ نہیں دوبارہ زندگی وچ موقع ملے کہ نہ ملے وقت وفا کرے کہ نہ کرے آقا دوسری باری فرمایا او میں کونا اگے اوڑی بولدا سی ہن روڑا پا کے پوری منڈی نو مخاطب کر دے آقا فرمایا او میں کونا کہندے کدو لے لو اوے لوگو او نہ لو گے پچھتاؤ گے اوے لوگو تسی آکھو گے شاہ جی اگے اوڑی بولتا رہا ہے ہن روڑا پا کے پوری منڈی نو مخاطب کیوں کردہ ہے انہاں لوکاں نو دسنا چاہ رہا ہے جڑے مذاق کردے رہے وہ پل پل رواندے رہے دسنا چاہتا ہے اوے لوگو جدے بارے مذاق کردے رہے ہو آج اپنیاں اکھاں نال ویکھ لو اوے محبوبے آپ ہی آکے جفا پائی کھلوتا کہندہ ہون کرو ہاں گلہ ہون مذاق کرو آقا دے دل وچ خیال آیا میں سارا دن کھلوتا رہے انہیں نہیں بولنا انہوں نسبت لگی ہے اے نہیں بولتا آقا دے غلام دا رنگ سی کاڑا سرکار نے ہاتھ چھڑے تے گٹوں پھڑ لیا او وے غلام پاوے رنگ دا کاڑا ہی ہو آئے حضور نے انج کر کے گٹوں پھڑ کے گٹ ہوا چ لہرا کے فرمایا کون ہے وہ ساڈے غلام دا مول لان والا عرض کر حضور میں کو جدا ملک نے لانا آقا فرمایا چپ کر جائے جدا مول محمد لا دے زمانے میں چودی قیمت دے کون غلام کہندہ ہے میں کو جی میں کو جی میرا دل بر سونا تے کی کنے سنو پاما نہ میں سونی تے نہ کن پلے تے کی کن یار مناوا او بیڑے میرے او بڑھدا نہیں تے لکھ وسیلے پاوا یو دکھ ہمیشہ رسی بہو کتے رون دی نہ مر جاواں
آقا دی شان انہاں دا انہاں دا مقام ساری زندگی ایسا بیان کر دے رہی اساں مک جان حضور دی شان تے مقام ختم نہیں ہو سکتے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لیکن تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا میں آخر تے پیغام دینا چاہنا حضور دا فرمان ہے نماز میری آنکھاں دی ٹھنڈک جیڑا بندہ 5 بجے پڑھے انہیں حضور نو راضی کیتا ہے تے جیڑا نہ پڑھے انہیں ناراض ساڈے وچوں کوئی بندہ نہیں چاہندا آقا ساڈے تے ناراض ہو جائے انشاءاللہ 5 ہی پڑھا گے سیکھنوں کو بندہ کہیا 2000 روپیہ لے تے داڑھی مون آکھے گا 10,000 بھی دے میں تے نہیں مننی کیوں آندا گرو دی سنت حالانکہ وہ گرو جھوٹا ہے وہ آپ جھوٹا ہے وہ دھرم جھوٹا ہے وہ جھوٹے گرو دی انی گل مندا ہے بھئی اسی پیسے اپنی جیبوں میں دئیے تو داڑھی نہیں بناندا مسلمانوں ساڈا نبی سچا ہے ساڈا دین سچا ہے اسی سچے ہیں تے ہتھوں پیسے دے کے داڑھیاں منوا دیں بڑھے بڑھے بابے رگڑا کے داڑھی بنا کے اتے پھٹکڑی لوان دیں تے جے قبر پوچھے ماں کنتا تقولو فی ہادہ الرجل تے حضور فرمائے اے دیکھو کی پوچھ دے ہو ادا تے چہرہ میرے غلامہ والا نہیں پھر کوئی جواب دے سکنے تو سانو چہرے ہوتے حضور دی سنت بھی سے جانی چاہیے آج دی محفل پاک دے صدقے نال اللہ تعالیٰ جویا برار رام انہاں دی امی جان کروٹ جنت نصیب فرمائے اعلیٰ علیین جگہ دے انہاں دے والد محترم انہاں نو بھی اللہ اعلیٰ علیین جگہ دا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین